اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مسلمین، حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ارشاد فرمینن کہ ایک قبرستان چوں حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام دا گزر ہویا۔ حضرت نے ایک قبر دی طرف نگاہ کی تھی، ڈٹھا کہ اس صاحب قبر تے اللہ دا عذاب نازل ہو رہی ہے۔ بڑی جلدی دے نال حضرت نے وہ قبرستان چھوڑ دیتا۔ دوسرے سال پھر اسی قبرستان دے وچوں حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام دا گزر ہویا تے اج کیا دے دن او صاحب قبر اج عذاب کول آزاد ہے، اللہ دے عذاب کول چھٹکارا پا چکا ہے۔ حیران ہوئے، اللہ دی بارگاہ دے وچ دعا منگی، پروردگارہ دسا پچھلے سال میں گزرا تئیں قبر تے عذاب ہو رہا، آج عذاب نازل نہیں ہو رہا، کیا وجہ ہے؟ جو تیرے عذاب کو اس عبد خدا نے چھٹکارا حاصل کر کے دے۔ تو اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ یہ پیچھا اولاد چھوڑ کے آیا ہے میرا نبی، میرا رسول، او انہا جڑا بیٹا وہ بالغ ہو گئے۔ اون بالغ ہونے تو بعد دو کم کی دن میں اللہ نے انہاں دو کماں دی وجہ تو اس دے اس والد کو اون عذاب کو چھٹکارا دے دیتا ہے۔ اے دو کام سنن مومنین مسلمین، فرمائے نے اون سب تو پہلا کام ایک کیتا ہے جلے بالغ ہوئے، سن بلوغت کو پہنچے کہ اس نے رستے دی مرمت کی تھی جتو لوگ گزر دن۔ خدا را اساں لوگ تا رستیاں دے دشمن ہیں، اساں تا اپنی دشمنیاں ہی این چیز دے ہوتے فوکس کیتیاں ہوئیں۔ یہ یاد رکھائے مسجد دا حکم رکھ دے رستیاں دی حفاظت کرو، نہ کہ انہاں کو اکیرنا، انہاں کو کھدیرنا اور انہاں کو چھوٹا کرنا، انہاں دا خیال نہ کرنا اور انہاں جگہ تے مٹی کو اٹھا گھننا تاکہ اپنی ضرورت کو پورا کرنا نہ۔ برادران ایمانی، یہ ہر انسان تے واجب ہے کہ لوگاں دی آمد و رفت دے رستیاں دا خیال رکھے، ان دے اتے پانی نہ چھوڑے، انہوں کو خراب نہ کرے، اے واجب ہے۔ دیکھو ان دی وجہ تو ایک والد دی بخشش ہو رہی ہے جڑا قبرستان وچ پہنچ چکا ہے۔ تو فرمائے نے آئے عیسیٰ نبی، میں اللہ نے اس دے اس عمل کو جو انہیں رستیاں دی مرمت کی تھی، لوگاں دی آمد و رفت دے رستے کو ان ٹھیک چکی دے۔ دوسرا ان دا ای عمل میں اللہ کو پسند ہے، ان اپنی ضروریات پوری کرن دے نال ایک یتیم کو ٹھکانہ بنا دیتا ہے۔ اللہ اکبر۔ مومنین مسلمین، اساں لوگوں کو کیا ہو گئے؟ اساں تو لوگ یتیم دا خیال نہ رکھ دے، بلکہ یتیم کو لٹن دے کئی بہانے آج کل لوگ ایجاد کر رہی ہے۔ خدا را اے معاشرے یتیم تیری تے میری بخشش دے ضامنین، اے رستے تیری میری بخشش دے ضامنین۔ اللہ رب العزت محمد و آل محمد علیہ السلام دے صدقے ساکوں انہاں کمہ دی طرف رغبت نصیب فرماوے۔ والحمدللہ رب العالمین۔